سب کی لاج رکھنا، لاج رکھنا کہ میں تمہارا ہوں، گوبرا یا رسول اللہ، پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ، اور طرز رہا تیرے شہر کی ہوا کے لیے، من غلام تو یا رسول اللہ، پڑھیے صلی اللہ علیہ یا صدقے نبی کریم دے یا اللہ، اہل بیت دے دردا گدا رکھی، ویلے نزا دے بھی میرے دل اندر، مولا الفت آلے ابا رکھی، تے پنجتن پاک دا ذکر میں رواں کردہ، اسے ذکر وچ کر کے فنا رکھی، جرم سائم دے گئے نے ود حدوں، ربا میرے تے نظر عطا رکھی، جرم سائم دے گئے نے ود حدوں، ربا میرے تے نظر عطا رکھی، کیونکہ پروگرام بڑا مختصر ہے، اسی والے سے میں بالکل مختصر سی حاضری پیش کرتا ہوں امام عالم مقام کی بارگاہ میں ان کو پیش کرتا ہوں، اس کے بعد پھر آگے کیونکہ پروگرام کس طرح کا ہے اس طرح جاری رہے گا، تمام بات میرے ساتھ مل کر پڑیں گے۔ کربل دے شہید اعظم نے، کربل دے شہید اعظم نے، دیکھو کیسا صبر کمایا ہے، کربل دے شہید اعظم نے، دیکھو کیسا صبر کمایا ہے، کربل دے شہید اعظم نے، دیکھو کیسا صبر کمایا ہے، ظالم نو راضی نہیں کیتا، سر دے کے رب نو منایا ہے، ظالم نو راضی
نہیں کیتا سر دے کے رب نو منایا کربل دے شہید اعظم نے زہرا دے چمن دیاں کلیاں دی بے پتی پتی جھڑتی ہے زہرا دے چمن دیاں کلیاں دی بے پتی پتی جھڑتی ہے گلشن دا مالی چن چن کے نہ تھکیا نہ گھبرایا گلشن دا مالی چن چن کے نہ تھکیا نہ گھبرایا کربل دے شہید اعظم نے دیکھو کیسا صبر کمایا ظالم نو راضی نہیں کیتا سر دے کے رب نو منایا کربل دے شہید اعظم فرزند جناب حیدر دا سکھ چین نبی دی بیٹی دا فرزند جناب حیدر دا سکھ چین نبی دی بیٹی دا دل بھر کو سردے ساکی دا اج کربل وچ ترہایا دل بھر کو سردے ساکی دا اج کربل وچ ترہایا کربل دے شہید اعظم نے دیکھو کیسا صبر کمایا ظالم نو راضی نہیں کیتا سر دے کے رب نو منایا کربل دے شہید اعظم نے اسوار نبی دے موہڈے دا اج تتی ریت تے آن پیا اسوار نبی دے موہڈے دا اج تتی ریت تے آن پیا بدبختاں نے بختاں والے تے تیراں دا می برسایا بدبختاں نے بختاں والے تے تیراں دا می برسایا کربل دے شہید اعظم نے دیکھو کیسا صبر کمایا ظالم نو راضی نہیں کیتا سر دے کے رب نو منایا کربل دے شہید اعظم نے اب ایک اور بات ہے علماء بیٹھے ہیں انشاءاللہ ان کو اس بات کی سمجھ آئے گی لگی ہے سر تے رون قضا پر سید نہیں دتی ہون قضا لگی ہے سر تے رون قضا پر سید نہیں دتی ہون قضا انج کیتی
نماز ادا انج کیتی عشق نماز ادا سجدے وچ سر نو کٹایا انج کیتی عشق نماز ادا سجدے وچ سیس کٹایا کربل دے شہید اعظم نے دیکھو کیسا صبر کمایا ظالم نو راضی نہیں کیتا سر دے کے رب نو منایا کربل دے شہید اعظم نے آپ نے قربانی ابلا کی بارگاہ میں جب پیش کی تو آپ کو کیا انعام ملا اور ان ظالموں کو کیا ملا؟ شاعر نے اس کی بڑی پیارے انداز میں عکاسی کی ہے کہ ظالم نو حصہ نفرت دا پر حسین نو تاج شہادت دا ظالم نو حصہ نفرت دا پر حسین نو تاج شہادت دا اے انعام ظہوری نیت دا اے انعام ظہوری نیت دا مولا دے ولوں آیا اے انعام ظہوری نیت دا مولا دے ولوں آیا کربل دے شہید اعظم نے دیکھو کیسا صبر کمایا ظالم نو راضی نہیں کیتا سر دے کے رب نو منایا کربل دے شہید اعظم